السلام علیکم جی، گڈ مارننگ، گڈ آفٹرنون، کیا حال چال ہے؟ خیریت سے ہیں؟ ٹھیک ٹھاک ہیں؟ میں جی اس وقت موجود ہاں شاکر بھائی دی شاپ تے، سویٹ شاپ تے، تے میں کاؤنٹر تے بیٹھیا ہاں اس وقت۔ پیسے جیہڑے نے او میرے کنٹرول چ نے، غلہ شلہ۔ تے خیر، پیسے تے میں چکنے کوئی نہیں، تے میں جیہڑا کم شروع کیتے ہے نا، ہور میں 1 گھنٹہ بیٹھا تے انہاں مینوں ٹھا دینا۔ انہاں کہنا تسی گھر ٹر جاؤ، کیونکہ میں جیہڑا نا ہجے 10 منٹ وی نہیں ہوئے مینوں بیٹھیاں۔ ایہہ اک تے ایہہ دو، تے کوئی کافی ساری کینڈیز جیہڑیاں نے یا چاکلیٹس، او میں کھا چکیا۔ تے انہاں دا اج دا پرافٹ تے گیا، کیونکہ انہاں نوں 1-2% تے پرافٹ ہوندا۔ او جو گلاں چ انہاں کہہ چھڑیا سی کہ 20% ڈسکاؤنٹ کراں دا، گھر جا کے بڑی مار پئی ہے شاکر۔ کیوں جی شاکر بھائی؟ پرافٹ یعنی کہ سانوں 1-2% ہے، لیکن کسٹمر نوں ہے 10-15%۔ جیہڑا اگوں تہاڈے کول مطلب ہول سیل لے کے تے فیر دکاندار جیہڑے لے کے جاندے نے۔ انہاں نوں ہے 10-15%۔ Very good, very good. باقی سانوں ایہدے وچ مل جاندا ہے۔ تہاڈا فیر ایہہ ہی کم ہے شاکر۔ ایہہ جی کشمیری چورن ہے۔ تے اج کل دیاں بچیاں دا ساڈی واری ہورے کی کی ہوندا سی، کیہڑے کیہڑے چورن ہوندے سن۔ ہیں جی۔ لو جی، میری مٹھی میں ہے بند کیا، بتا دو نا۔ نہیں پتا؟ ناز پان مسالہ، ناز پان مسالہ۔ ہاں جی، یہ رہا جی تلسی 25% ایکسٹرا شالیمار پروڈکٹس، اور یہ رہی جی رسیلی چھالیا سپاری۔ سب سے پرانی۔ ہاں جی۔ اور یہ رہی تبت سنو فیئر اینڈ لولی۔ ایہہ تے ذرا جدید چ آ جاندی نا، اصل ایہہ ہی ہے جنہاں پیکنگ وی نہیں چینج کیتی۔ فار ایور۔ السلام علیکم۔ ہاں جی سناؤ، گوڑا لینا؟ دیو تھوڑا جیہا، تھوڑا جیہا، ہیں؟ فری والا۔ جیہڑا فری ہے، تھوڑا لواں دا تے۔ ہاں جی، فری نہیں ہے؟ ایہہ دسو نا پہلے، فری نہیں ہے؟ جی، جی۔ فری ہے نا؟ فری ہے۔ لو جی، ہاں جی، ایہہ فری ہے؟ جی، جی، فری ہے جی۔ پکی گل جے نا؟ لو جی، لہوری پورا وی ہے۔ شاکرا، پیسے دئیں اوئے۔ جی، جی۔ نہیں، نہیں، ایہہ پیسے لازمی لئیو۔ اوکے جی، ہاں جی۔ یہ جی لالہ موسیٰ کے ولاگر ہیں، علی بٹ ولاگز، ان کو سپورٹ کریں اور سبسکرائب، شیئر بھی کریں ان کو جی۔ کیا حال ہے علی، ٹھیک ہو؟ اور بھائی جناب، اس وقت یعنی کہ میں خود لالہ موسیٰ آ چکا ہوں اور علی کے پاس اب کھانا کھاتے ہیں۔ ٹائم ہو گیا جی 5:30 دا۔ کیوں علی؟ میسج دیو یوٹیوب فیملی نوں۔ بھائی کو لائک کریں، شیئر کریں، سبسکرائب کریں اور میرے چینل کو بھی شیئر۔ آپ کا چینل کیا ہے؟ علی بٹ ولاگ، آگے لالہ موسیٰ بھی لکھے گا، پھر آئے گا سامنے۔ اچھا جی۔ لو جی، ایہہ علی بٹ ولاگز، یعنی کہ میں اپنی پھپھو گھروں میں بریانی کھان لگا تے تہاڈی مہربانی، آکھیو بڑی اچھی بنی ہے، بڑی یمی بریانی ہے، میری پھپھو نے بنائی ہے۔ اصل چ نا ساڈے پھپھو بڑے لاڈلے سن تے اوہ گھٹ ہی کوکنگ کردے سن، ٹھیک ہے نا۔ لو میں ہن کھا لواں۔ یہ جی بریانی میں نے کھا لی ہے اور اس کے بعد یہ سویٹس میں آ گیا ہے۔ ایہہ مینوں نہیں پتا کی بنیا، بہرحال اچھی کوکنگ کیتی ہے لگدا میری پھپھو نے۔ اور ایہہ نال آ گئی ہے کریم فروٹ چاٹ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ یہ جی لالہ موسیٰ کا قبرستان ہے اور یہ لکھا ہوا ہے کہ حاجی محمد عالم لوہار صاحب، جو عارف لوہار صاحب کے والد گرامی تھے یا ہیں، ماشاءاللہ، اللہ پاک ان کے درجات بلند کرے، تو ان کی قبر جو ہے، آخری آرام گاہ جو ہے، وہ اسی قبرستان میں ہے۔ اور باقی جتنے مسلمان اس قبرستان میں مدفون ہیں، اللہ پاک ان کے درجات بلند کرے۔ اور ہماری جو بلبل ہے، وہ واش ہو رہی ہے، تو ایکچولی ہم لوگ پیدل جا رہے ہیں پھر سروس اسٹیشن تک۔ بلبل واش ہو گئی ہے اور یہ رہے ہمارے پیارے بھائی۔ السلام علیکم بھائی۔ وعلیکم السلام۔ بھائی، کی حال ہے؟ بھائی، اندروں صحیح صاف کرائی ہے نا؟ جی ہاں، کول کھلو کے صاف کرائی۔ تے فری کرائی ہونی تساں یار، میرے دوست نے۔ ایہہ پیسے دین بھائیو۔ اچھا۔ بغیر نہیں جان چھڈدے آ۔ بھائی، تہاڈا کی رہ گیا جی؟ چیک کر رہے ہو؟ چلو، بلبل ماشاءاللہ۔ ایہدے نال لاڈ تاں دا کرنا تے دند ویکھ کے آ۔ پھر کہیں جا۔ کیا ہو گیا آپ کو؟ بڑی خیر ہے، تے کیوں دند انہاں بچیاں نے کیتے؟ ایہہ پتہ نہیں ہن کی وجہ، کیا وجہ جی؟ یہ عالم علی کے دانت نہیں آ رہے، دانت دکھاؤ ذرا۔ اے۔ یہ جی میر عمر آ گیا ہے ماموں کے پاس، ماموں کو سرپرائز دیا میر عمر نے، اور بجو بھی آئی ہے۔ اور ابھی رات کے ہو رہے ہیں 10:15، تو ولاگ کا دی اینڈ کرنے لگے ہم۔ میر صاحب بائے بائے، بائے بائے کرو۔ اور میر صاحب کی طرف سے، سیٹھ میر محمد عمر صاحب کی طرف، یہ ماموں کا ٹائیگر ہے، ٹائیگر ہے۔ بائے بائے کرو، بائے بائے بچو، بائے۔ کیا کرنا ہے؟ لائک، کیا کرنا ہے ماموں کا ولاگ کو؟ لائک، اور کیا کرنا ہے؟ سبسکرائب، اور کیا کرنا ہے؟ Share. Thank you so much. خوش رہیں، آباد رہیں، دعاؤں میں یاد رکھیے گا۔ اللہ حافظ۔